ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ، اج دی نویں ویڈیو دے وچ۔ بہت سارا پیار تے بہت ساری رسپیکٹ۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ کم شم ہوئی جاندے آ جی ماشاءاللہ۔ چراں بنا لئیاں وا، کھڈاں بنا لئیاں وا اوہناں دیاں، خرگوشاں دیاں جیہڑے رات آپاں لیاندے سی۔ کھڈا اسیں نہیں بنایا، میں کہیا وی ایہہ نا کھڈا ہلے 2-4 دن رک کے بنا لینے آں تے جگہ بنا کے اوہدے تے دینے آں کھانچا۔ کھانچا ایتھے ماشاءاللہ جی آہ بنا لئی تھاں، واہ ڈونگھی ساری ٹھیک جیہی آ۔ تے ایہدے وچ آپاں ہن اتے رکھ دینا وا کھانچا۔ ہمدان لئی آؤندا وا۔ ہاں میں لیا، لیا، لیا میرا بھرا۔ لو جی، تے ماشاءاللہ ایمبر نے جی اپنی نے لوا لئی آ سٹ۔ ایمبر، ایدھر دیکھ۔ ایمبر نے نا سر دے وچ، آہ میخ آ ایتھے، آہ میں ہن ٹھاں کیتی آ جیہڑی، ایہنے سر دے وچ سٹ لوا لئی سی ہلکی جیہی، کتے رگڑ بیٹھی آ تے رگڑ کے تے سویرے ویکھیا تدھیری خون دی وگن ڈئی سی۔ اوہ کم ہویا پیا خراب۔ کم اج واہوا سارے آ۔ اج دے ولاگ دے وچ بہت زیادہ انٹرسٹ تسیں لوو گے ہوپ فلی، کیونکہ اج ولاگ بہت انٹرسٹنگ تے بہت زبردست ہون والا وا۔ اوہدا ریزن ایہہ آ کہ آہ کم کری جاندے آں، نال اپنے کرین لگ گئی آ جی، تے اس گاں توں وی بچنا وا۔ آہ ویکھیو، کرین لگ گئی آ جی ماشاءاللہ۔ ایہہ آ گاڈر آپاں اپنے کول پیا سی آ جیہڑے سارے آ، ایہہ گاڈر چکی جاندے آ۔ ہاں وی سیم صاحب، پٹ تا ٹی؟ ہاں۔ کتھے سٹیا؟ کتھے سٹیا؟ لو جی، آہ ٹی وی پٹ تا، کیونکہ ہلے نا ایتھے سینٹر دے وچ ایہناں نے آہ لاؤنی آ کرین۔ کنے من دا پتا؟ ہاں۔ 60 من دا گاڈر۔ 60 من دا؟ ہاں، ٹریکٹر ویکھیں، ٹرالا ویکھیں۔ ٹرالا جی آہ لیاندا وا ایہہ، پر ایہہ گاڈر تاں ہیگا 30 فٹ، 30 فٹ آ۔ 30 فٹ the ٹرالا۔ ہاں، 30 فٹ the ٹرالا وا تے ایہہ ٹریکٹر نے اینج جانا شاید راہ چ کھلا پیا ہووے کتے۔ اللہ معاف کرے۔ اوہ تاں روسی وڈا ٹریکٹر۔ ہاں۔ تے اوہ جدوں آیا سی نا، ہاں، تے پھس گیا سی، تردا نہیں، دھکا لا لا لنگھایا اوہنوں۔ ہاں۔ ہاں۔ چلو کوئی نہیں، اللہ رکھے خیر سکھ۔ کنے آ؟ چار ایہہ آ، چار پنج تے نہیں، اوہناں دے وی لے جانے آ تہہ کالے کے، تہہ کالے کے اوہناں نے اوہ اوتھے لاہ کے تے فیر اگے جانا وا۔ لو جی، چار گاڈر چکنے اپنے۔ ہاں، اپنے ایہناں نے چک لینے آ۔ چاچو دے پے رہن دینے آ۔ چاچو دے پے رہن دینے، اوہدا کھاتا کوئی نہیں۔ اچھا، چاچو دے ہور آ تے ایہدے وچ اپنے وی آ تھوڑے جیہے، چاچو دے وی آ۔ اک، دو، تن۔ لو جی، ٹرالا آ گیا۔ غازی۔ غازی کنے آ ایہہ؟ ہالینڈ the tractor آ جی غازی۔ ٹرالا ہیگا 18 فٹا۔ چوہدری، ٹرالا 18 فٹا۔ ٹرالا 30 فٹا وا۔ ایہہ ہالینڈ نہیں جھل سکدا ایہناں نوں، مینوں تاں ایہہ لگدا۔ رکھنا ایہناں نے۔ ڈاکٹر نے کہنا چکو، ساہ لین دو، چکو۔ تیار ہو گئے آں، کپڑے شپڑے آپاں لئے آ بدل۔ تہانوں کل دے ولاگ دے وچ دسیا سی کہ اج کوئی گیسٹ آ رہیا اپنے کولے۔ اج دا ولاگ بڑا انٹرسٹنگ ہونا، میں پہلے وی دسیا سی۔ سو گیسٹاں دے وچ آ رہیا اپنے کول ناصر بھا جی آ رہیا، سمی جٹ آ رہیا وا، وقاص حیدر بھا جی آ رہیا، پردیپ بھلر آ رہے آ تے اک دو ویر ساڈے ہور آ اودھروں چڑھدے پنجاب توں، اوہ آ رہے آ تے نال عثمان صاحب پہنچ آئے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کداں؟ بڑا سج سنور کے آ گیا ٹائمو ٹائم۔ اج مینوں لگدا ویڈیو آپ لینی آ توں سمی کولوں۔ پروہنے آ رہے آ، نالے میں کہیا سمی دا بدلہ وی لینا آپاں۔ کیہڑا؟ ویڈیو اودوں لے گیا اپنیاں، مڑ کے بنا کے نہیں بھیجیا مینوں۔ اوہنے رات وائس نوٹ کرتا سی، اوہنے کہیا سی وی ٹینشن نہیں لینی بھرا، سوہنے بڑے کپڑے پا کے آ جی، آپاں ویڈیو بناواں گے۔ ویڈیو اوہدے نال میں کوئی نہیں بناؤنی ہن۔ ہاں۔ بس اوہ ٹھگ آدمی بھائی۔ لو جی ماشاءاللہ، باقی گاڈر رکھے جاندے آ۔ گاڈر چک لیا، تن ایہناں نے اتے رکھ تے آ تے آہ اک چکی جاندے آ۔ ایہدا ایہہ وی رولا ہوندا وا وی ایہہ جا نہ پوے۔ ایہہ ڈگ پیا تے نال ٹٹ جانا۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ 25-30 ہزار دا گاڈر آ، ایداں دا کچھ نہ ہووے، بڑا اوکھا کم ای۔ تسیں چیک کر سکدے او، میں تہانوں دکھاؤنا۔ لو جی، آہ ہوندا پیا کم۔ سدھا پدھر ایداں ایہناں نے کری جانا وا۔ ہاں جی، کی حال آ چاچا جی؟ ٹھیک او؟ الحمدللہ جی۔ ایہہ چاچا جی آئے آ نال گاڈر گوڈر چکاؤن تے نالے آپاں پاؤنیاں وا چھتاں، تے چھتاں واسطے ایہناں گاڈراں دیاں چھتاں پاؤنیاں نا چاچا جی، پر ایہہ توں چھوٹے ہوندے اوہ۔ جی، اوہ دوسرے چھوٹے۔ اوہ چھوٹے ہوندے آ۔ ایہہ وڈے بیم نیں۔ ایہہ وڈے بیم آ۔ جی۔ ہاں، ہاں۔ ایہہ ٹیکنالوجی آ۔ چاچے، ایہدے نے تیرے نے چھت پاؤنی اے۔ چلو بھائی، پوا لاں گے، کڈی گل آ۔ اچھا۔ ایہدا پیار کرو گے تے ریٹ تھلے آؤگا۔ سمجھ گیا؟ ساڈے کول آہ بندہ میں پیار واسطے رکھیا۔ ساڈے کول پیار ای پیار آ، ہور ساڈے کول ہے کی آ؟ چاچے نال پیار کرو تے ریٹ گھٹ دو۔ نہیں، نہیں، ٹینشن نہیں۔ چھلا لوگا۔ چاچا چھلا لو۔ نہیں، نہیں، نہیں۔ نا، معافی دیو۔ نہیں، اپنی گھر دی چھت، کوئی مسئلہ نہیں۔ گھر دی چھت۔ ٹیکنالوجی آ۔ ٹیکنالوجی آ جی، لو جی۔ ایہہ رکھے جانے آ، اک اوہ رہ گیا وا، اک آہ رہ گیا وا۔ باقی اوکے دی رپورٹ ہے عثمانیا۔ باقی گھوڑی نوں اج کڑیالا دے کے ہی اسیں دانا پایا وا تے خرگوش ہن سمانا آ گیا وا، خرگوش وی وچ چھڈدے آ۔ تے نال منجے منجے آپاں رکھ دئیے اوتھے تھاں دے اتے، تاکہ گیسٹاں the wait کر لئیے تے فیر نال باقی کم نبیڑ لاں گے، نالے گیسٹ آ جان گے، مہمان آن گے۔ منجے چکسی ہیں؟ بس چک لا فیر۔ تینے اک واری چکنی آ، میرے تے ایہدا وی گیڑا نہ لگے میرا بھرا۔ اوئے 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 بھائی، بوتے کر دینے آ۔ لو جی، آہ ساڈا نظام آ۔ ہاں۔ اک سیگا نا مراثی، تے اوہ پنڈ ایداں تریا گیا، پنڈوں کڈھ کُڈھ دتا، گانہہ چل گیا کسے ہور دے پنڈ۔ اوہناں نوں جا کہندا وی مینوں رکھ لو، روٹی پانی دے دیا کرو، تے میں نا تہاڈا جدوں ماڑا ٹائم ہے تاں ٹائم کڈھوا دوں گا۔ ہاں۔ پرانے وقتاں دی گل، اوہناں کہیا چلو ٹھیک آ۔ اودوں روٹی شوٹی ہر بندہ کم ہور ہوندے سیگے۔ اوہناں نے رکھ لیا، روٹی شوٹی کھاندا رہیا، اوہ ایداں ٹائم لنگھدا گیا۔ اک دفعہ ایداں نہر ٹٹ گئی، سیلاب آ گیا جی۔ اچھا۔ پنڈ ولوں۔ ہاں۔ اوہ سارے بھجے وی مراثی نے کہیا وی جدوں میں بھیڑا پیا نا تے اودوں تہاڈے کم میں آؤں گا۔ اچھا۔ تے اوہناں نے کہیا وی ایداں ہن بھیڑا پے گیا، ہن کڈھا کس طریقے نال؟ ہاں۔ اوہنے کہیا وی ہن ایویں کرو وی رضائیاں لے آؤ 8-10، کوئی کمبل شمبل لے آؤ، کوئی سرہانے سرہونے لے آؤ۔ ہاں، ہاں۔ اوہ گیا جا کے، ہر گھر تے رضائیاں ہوندیاں۔ ہاں، ہاں۔ اوہنے 8-10 رضائیاں لیاتیاں نیں، آ پچھے آہدے موڈھے تے رکھ لئیاں۔ ہاں۔ اک کوٹھے نوں لا لیا اوہنے موڈھا۔ ہاں۔ اوہنے کہیا وی پنڈ چک کے تے میرے اتے کر دیو ہن۔ تے لجانا کم میرا۔ ہیں؟ چک کے اتے کر دیو۔ چک کے اتے کر دیو تے لے میں آپے جاؤں گا۔ آہو۔ پنڈ والیاں کول نہ پنڈ چکیجے، نہ اوہدی کنڈ تے رکھیجے۔ ہاں۔ اوہ حساب چشتی دا وی منجے ایہہ منجے میرے تنے اتے کر دیو۔ یار میں لے جاواں گا، رکھ دیو، بھاویں چوتھا وی اتے رکھ دیو، کوئی مسئلہ نہیں۔ ساڈا حوصلہ پوے تیرے اتے منجے رکھن دا۔ ہاں، تے نہ توں چکیں، ہیں۔ تیرا کم ہے بھیڑا کڈھاؤنا توں ساڈا، ہیں۔ روٹی کھا بس۔ چلو اٹھو یار فیر۔ چلو۔ اوہ پنڈ دے مولوی تیرے ورگے رکھدے نیں مسئلے مسلے کرن والے۔ کوئی نہیں، کرلی دی خیر آ۔ ایہہ وڈا کرلا۔ چلو، ایہدا لنگھ جانا، لنگھ جانا، باہر کڈھ لو۔ پہلے باہر کڈھ کے رکھ لو تے فیر سر تے کری آیو۔ آ جا، آ جا۔ ماشاءاللہ پہنچے، کیا بات آ۔ میں تاں کہیا روٹی ٹائم ہی پہنچوں گا۔ ہیں؟ ہیگی، لے۔ لو جی، چک لو منجا اک اک پورا چکو۔ اوہ چکو، میں بڑا اوکھا واں، ویکھو سرہانے میرے کولے۔ رکھ لواں تھلے تھوڑا جیہا۔ میں کہیا روٹی ٹائم پہنچوں۔ ایویں سارا دن کہندے موجا آہ کردا، موجا کردا، موجا ہن منجا چکوگا۔ چک دے موجا۔ ہاں، اودھروں میں پھڑا۔ کیمرہ کھلا چک لا یار۔ سر تے۔ اسیں تے کوئی ٹرول نہیں کردا، چک دوویں لے کے جانے۔ اوہ ویکھیں، او بدنیتیا، چک لا، اللہ دی قسم اے تے مار دے کوئی چیز۔ چک ایہنوں ایداں ای۔ سر تے کر دے۔ چل۔ سارے کہندے بڈھی تھلے لگا، ہن منجے تھلے لگا۔ گل بدل گئی نا نال ای۔ پروہنے آ گئے جی۔ ایتھے لا دو، ایدھر ای لا دو، ایدھر ای۔ لو جی، اکو ای آ۔ اچھا، اوہ وی آؤندی پئی اک گڈی۔ موجا پھڑ لا۔ اوہ مٹی دا کر کے لگے ہوئے آ۔ آہو۔ ڈیرے والا ہوئی پئی آ۔ کی حال چال آ بھاجی؟ ہور جی؟ ودھیا، تسیں دسو۔ ٹھیک آ، سندھی کہاڑی ہوندی۔ آؤندے شروع۔ ایہہ ناصر بھائی جو تگڑی۔ واہ جی، کی حال چال اے؟ توں سگرٹاں لائی ودا ایں۔ ہیلو، اوئے اودھر مارو، کیمرہ مر گیا۔ لے آ تہانوں۔ اوئے لے آیا۔ لے آیا۔ کی حال اے؟ لہندے تے چڑھدے دا سب توں ٹھگ آدمی۔ لہندے تے چڑھدے دا ٹھگ۔ ایدھر آ بھائی۔ ایسا ٹھگیا جیہڑا نہ ٹھگن والا ہووے۔ آوے کوٹھا ڈھا۔ چل جفی پا۔ کی حال اے دوستو؟ ٹھیک ٹھاک جو؟ لو جی، بیٹھے آ سارے اپنے مہمان تے ایہناں دا جیہڑا پلان آ نا، مینوں سمجھ نہیں آؤندا۔ ایہہ آئے آ تے ہنے ای ایہہ کہندے آ وی اسیں ترن لگے آں مڑ کے۔ تے جیہڑا آؤندا ساڈے کولے، اوہ اکو ای گل تے آ، ڈیرے والیاں نال بہہ جا۔ روزے آ نا اصل دے وچ، تے کہندے آ وی اگلے گھر ودھیا افطاری آ۔ میں کہیا چلو فیر۔ افطاری کرن جانا۔ ساڈی ایکچوئل افطاری آ تے لوکیشنز دیکھدے پئے نیں بھاجی، تاں اک دو لوکیشناں دیکھنیاں انشاءاللہ آپاں، تے فیر اگے چل پاؤنے آں۔ فیر جانا اسیں اج جاوید خالق بھاجی آ، اوہناں دے کولے، دسیا ساریاں نے؟ ہاں، جاوید خالق بھاجی کول جانا وا۔ تے سمی ماشاءاللہ پہنچ آیا وا۔ سارے بندے کہندے سی، "سمی نوں ولاگ چ لے، سمی نوں ولاگ چ لے۔" ہاں جی، ہاں جی۔ ایہہ آ لو جی۔ ولاگ چ نا۔ اینا وی لاگے کر کے نہ جانا۔ تے ساڈا اک آواں گے فیر، 2-4 دن رہ کے جاواں گے۔ توں پتا نہیں کدوں آئیں گا۔ او ساڈا یار آیا اے۔ لو جی، سوار آ گیا اے۔ سوار صاحب، کی حال اے؟ ایدھر وکھاؤ ساریاں اوہناں دا منہ۔ میں ہن چلاں جی اپنا سواری کرن۔ ٹھیک ہے جی۔ تے میرے واسطے دعا کریو، جے میں بچ گیا تے فیر دوبارہ ولاگ چ آؤں گا، ایہہ کہنا چاہ رہے آں۔ او نہیں نہیں، ایہہ سواریاں اسیں کردے رہے آں یار، ایہہ تاں کچھ وی نہیں۔ کدھر؟ جدوں اسیں اودھر ہوندے سی نا۔ پہاڑاں ول؟ ہاں، سواریاں کردے رہے آں، کچھ وی نہیں ہیگا۔ اچھا، اسیں کیہ بڑے بڑے وڈے وڈے کھچر دی سواری کیتی آ تے فیر گھوڑی اے۔ ہیں؟ واڑاں اندروں۔ نہیں نہیں، گھٹا بہت۔ گھٹا بہت آ۔ اللہ اکبر۔ ہیں؟ ہاں جی، پاواں فیر مٹی اتے؟ جے کہندا مٹی جانا، مٹی پاواں کچھ۔ رنگ ہو گیا سمی دا لال سوہا۔ ہیں سمی؟ کن دیکھ پورے چمکن ڈئے آ ایس ٹائم۔ او یار۔ لال سوہے رنگ اوہ کن ہوئے آ، چیک کر لے۔ گھوڑی سوہنی آ۔ ایس ٹائم ایمبر۔ نظر آ رہا ہے۔ ایمبر۔ اچھا سمی پورا ایں جمیا کھڑا، ہلن ای دیا اللہ دی قسم اے۔ ڈر گئی، ڈر گیا، ڈر گیا۔ ڈر نہیں گیا، ایہدے نال نا پیار پاؤنا پیندا، واقفیت کرنی پیندی اے۔ ہاں ہاں۔ تے توں فیر کہنا جدوں ایہہ پہلی سواری ایتھے ہووے تے اس توں بعد سمی چڑھیا ہووے، ہیں؟ ہاں۔ بہتا پیار نہ پائیں، ایویں رل جاویں گا۔ بہتا پیار نہ پائیں، ایویں رل جاویں گا۔ بہتا پیار نہ ہیلو، ہیں؟ بہتا پیار نہ پائیں۔ ایہنوں، ہیلو، ایہہ ایکسپیرینس پیار والا ایہدے کول لے لا بھاویں۔ ایہہ میں گلاں ایداں دیاں میں ای دس سکدا سی برو، تینوں پتا ای اے۔ برو، ظاہری گل آ، کنی واری دل ٹٹا؟ تے ٹٹا تے اک واری آ دل۔ ہاں ہاں۔ اس توں بعد باقی تے عام روون دھون والیاں تے آؤندیاں رہندیاں۔ اللہ معاف کرے یار، دیکھ لا بندے دا کم۔ چکی کھڑا اے۔ ہنی آہندا کھول ایہنوں۔ تے فیر کی سی؟ لیاواں گا، 4 دن ایہدے کول رہواں گا، کی آ؟ ایہدے کول رہویں گا کہ ساڈے کول رہویں گا؟ آہو۔ ساڈے کول رہنا۔ تے تہاڈے کول رہنا وا۔ ایمبر کول رہنا۔ منجا ایتھے لا دینا آپاں۔ ٹھیک آ۔ کھرلی چ گدا۔ ہو کے نہیں آیا اوتھوں توں؟ ہاں، ہو گیا۔ اچھا۔ کتھوں؟ کاڑیوں آ۔ گھروں ہو کے آیا۔ مستری لائے ماشاءاللہ منڈے نے۔ لائی رکھیا کھیت۔ ساریاں نے مستری لا لیا، ہن ایہہ وی لا لوے۔ میں وی رنگ رُنگ کرایا گھر۔ اچھا۔ ماشاءاللہ، واہ۔ لے کے آؤنا ای۔ ہاں، نہیں تسیں ویاہ کراؤن لگے؟ تے اسیں تاں آئے ای آں۔ نہیں نہیں۔ نہیں، فیملی نے آؤنا نا۔ فیملی۔ تے ایہدا کچھ کرو فیر۔ بس کر ای لینا۔ چکر لائیے ایہدا۔ اوئے حوصلہ رکھ لا، توں نا بندے دا پت بن جا، توں چوانتی لا جانا وا۔ کرن لگے شروع کم۔ مڑ کے بےبے ساڈی ایتھے کہندی ہن گھر ای ہڑنا، جو مرضی ہوئے، ساہ نہیں لیندی فیر۔ ساہ نہیں لیندی۔ بےبے تے آپ چٹا لیڑا لے تا میں بےبے نوں ہن۔ نہیں، وقار لے کے آیا سی میرے لئی لیڑا۔ آہو۔ پورا کرن گیا، ہاں، بڑا سوہنا۔ ہاں، تے اوہ ہن چٹا لیڑا لے کے بےبے نوں میں تورنا وا بئی جا پتا پتا کر کے آ۔ دادی ایہناں دے ابو واسطے اوہ چٹا لیڑا لے کے جاندی ہوندی سی رشتہ لبھن۔ تے شام نوں فیر آن کے دھونا، فیر سویرے اوہنے تر پینا اوہی لیا کے۔ تے میں اینے لبھے، اینے لبھے سی۔ بےبے، آپاں اکو دو واری جانا، اکو واری جانا بس۔ لیڑے توں مینوں دس کنے چاہیدے آ۔ میں رشتہ لبھ دے۔ لیڑے لیڑے کر دینا ایتھے۔ لیا دینا تینوں 8-10، ٹینشن نہیں لینی۔ اچھا۔ 8-10 گھر ای پھرنے بس۔ اللہ معاف کرے، ایداں نہیں، آپاں اکو گھر ای جانا۔ دھیاں والے آں، آپاں اکو گھرے جاواں گے۔ قسمت رلی ہووے نا تے اوہ اک تے ای رل جاندی اے۔ صحیح گل اے، اک تے رل جاندی اے۔ چلو اللہ رکھے خیر سکھ، تسیں آیو فیر ویاہ تے، ہیں؟ سدا دیندا تینوں۔ دیکھ لا بےبے، تینوں سناؤندا، مینوں نہیں سناؤندا۔ کہ نی جٹ دسدے، کلیاں تے کھڑے کلیاں دے مل دے، کلیاں دا مل وی نئیں گھٹ دسدے۔ یار دوستی کرن ڈیا واں ایہدے نال۔ ہتھ نہ لا اوہنوں، گانا سناؤ، تہاڈے کول آپ آؤگی، دیکھیں۔ دے ایتھے کھلو کے، چلو۔ آہو، ساڈی گھوڑی بہت شوقین آ۔ پوری لائی ہوئی اے، ہو قرضے دا بھار وی نہ جٹ تے پیا اے۔ 60 لکھ لا تا دناں دی وچھیری تے۔ ہتھ نہ لا۔ سال نوں کروڑ پکا وٹ تے پیا اے۔ گھوڑیاں دا شوقی گڈیاں تے چڑھے نا، چڑھیا وی کلی کلی اکھ تے پیا اے۔ سال نوں کروڑ پکا وٹ تے پیا اے۔ او شوقاں دے لئی فارم ٹریک بلیے، شوق نوں تاں بلداں دی جوڑی رکھدا۔ فارچونر تے نویں تھار چھڈ کے منڈا لاگے تاگے جان نوں تاں گھوڑی رکھدا۔ ہائے۔ دس فیر کاہدا آ کمال بلیے، مہنگیاں ریٹاں چوں ہوندی لال بلیے۔ تیرا جو دھیان ساڈی اکھ تے گیا اے، 60 لکھ لا تا دناں دی وچھیری تے، سال نوں کروڑ پکا وٹ تے پیا اے۔ گھوڑیاں دا شوقی گڈیاں تے چڑھے نا، چڑھیا وی کلی کلی اکھ تے پیا اے۔ سال نوں کروڑ پکا وٹ تے پیا اے۔ ایمبر، سواد آیا گانے دا؟ اوہ گانے سندی آ بھائی، اوہنوں گانا سناؤ۔ اوہنوں گانا سناؤ۔ گانا سناؤ تے بندے دے کول آؤندی آ اوہ تے۔ بس گانا سناؤ، ہتھ نہ لاؤ۔ ہتھ نہ لاؤ، کہندی تنگ نہ کرو مینوں۔ ہتھ کیوں نہیں مینوں لاؤن دیندی؟ ہلے نہیں نا، اوہنے کہیا ہتھ نہیں لاؤنا، دوروں دور ای۔ ہاں، don't touch me. ہیں؟ Don't touch me. کیہڑے وال نہیں لاہے ایہدے نا؟ ایہنے سٹ لوا لئی یار سویرے ہلکی جیہی متھے دے وچ۔ اچھا۔ ہاں، اوہ میخ جیہی وج گئی سی۔ کتھے لوائی سٹ؟ ہیں امبر، امبر میرے پت۔ لو جی، دیکھنا آ لوکیشن، گھوڑی پال مربع ہے۔ واہ جی واہ۔ کداں بھا جی؟ چڑھدی کلا، تسیں دسو، ٹھیک ہو؟ ودھیا۔ علاقہ ساڈا صحیح آ؟ بہت سوہنا یار۔ اچھا، مالوے والا لگدا کہ ماجھے والا؟ دونے لگدے نیں۔ دوویں نہیں لگدے؟ دوویں لگدے نیں۔ اچھا، دوویں لگدے نیں۔ ہاں، لو جی، ایہہ گھوڑی پال مربع ہے جی۔ ویسے سوہنا بہت بنایا اوہناں نے، شنگاریا آپدے ولوں تاں بڑا سوہنا بڑا کر کے۔ گڈ ہے جی آہ۔ گرمی نہ پچھ۔ 15 دناں نوں تاں۔ سمی، ایہہ دوجیاں وا، ایہہ گورنمنٹ دیاں وا۔ ہیلو۔ ہاں جی، سرکاری گھوڑی ہے جی ایہہ۔ بیگ وچ پیکٹ دے نہا ہی لیندے۔ ہیں؟ تہاڈے کول ٹائم نہیں نا ہیگا، آپاں گانہہ جانا، رولا تے آہ وا۔ جدوں شوٹ کیتا نا، جے ایدھر ایریا چ کیتا، فیر تاں ودھیا ہو جوگا۔ آہو، سواد تاں آؤنا ہی آؤنا۔ ایہہ ہن ہلے پانی تھوڑا کڈھدی نا بائی، پلیٹاں دا مونہہ پرے نوں کریے تے ایہہ پانی فل ہو جانا۔ پانی کھارا کہ مٹھا ای ہے؟ ایہہ مٹھا بھا جی، مٹھا۔ ہلکا پانی ہے ساڈے ایریا دا سارا۔ لو جی، ایہہ نظام آ۔ آہ مکی اگیتی جی۔ آہ آلو والی مشین تہاڈے اودھر آہی چلدی بائی؟ ہاں بائی۔ سیم ہی ہے نا؟ ہاں۔ لو دوستو، پہنچ آئے آں جی۔ واہ جی واہ، جاوید خالق بھائی دے ڈیرے پہنچے آں جی۔ ہاں جی۔ گڈی والا۔ السلام علیکم جی۔ کی حال ہے؟ الحمدللہ۔ کی حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم جی، کی حال ہے؟ لو جی، السلام علیکم۔ الحمدللہ ودھیا، شکر جی۔ دسو کی حال ہے، ٹھیک ہو؟ لو جی ماشاءاللہ جی، کی حال ہے ویرے؟ الحمدللہ جی۔ لو جی ماشاءاللہ، رونق لگی ہوئی ہے۔ سرپنچ والی کرسی تے بھائی بہہ گئے۔ لو جی، ٹیوب ویل چل گیا تے ڈیرے دی جیہڑی رونق آ، تہانوں وکھا دئیے ماڑی جیہی۔ ہاں جی، چھال مارن لئی تیار آ؟ بھر لوے ہے ماڑا جیہا۔ توں تاں نا ایداں ہی جان دینا وچ۔ فون سنے ہی، ٹھیک آ؟ لو جی ویکھو ماشاءاللہ، بور پیا ہویا امبیاں نوں، امبیاں نوں بور پے گیا وے ماہیا، ہیں، کیا بات آ۔ ایتھوں جیہڑا ویو شام نوں تہانوں دیکھن نوں نظر آؤنا نا، اوہ لیول ہونا وا۔ سرھوں تے کنک ماشاءاللہ، کی کہندے ہوندے آ وی بہت سوہنا ہو جانا وا۔ آہ تسیں سارا دیکھیا ہونا بائی دا ڈیرا ریلاں دے وچ۔ تے اگلے نظام دکھاؤندے پئے، افطاری ماشاءاللہ ہوندی پئی آ تیار، تے تہانوں وکھا دئیے، بائی نماز پڑھدے پئے آ۔ ہاں جی استاد جی، کی حال آ؟ لگے ہو؟ واہ جی واہ۔ بھاجی سناؤ، تسیں ودھیا ہو جی؟ آ شکر بہت رب دا بھائی۔ ایہہ گنڈھے کٹی جاندے آ۔ آہو، ایہہ ویسے ودھیا وا۔ اودوں تسیں، میں ویڈیو ویکھی سی، اوہدے وچ تاں کنالی مودھی مار کے لگے سی۔ ہاں جی بھاجی، اوہ بندے میں کیہا بہتے سی۔ چلو، واہ جی واہ۔ ایدھر سامان آ جی سارا ماشاءاللہ، پکوڑیاں پکوڑیاں دا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ڈھکیا ڈھکیا وا، موڑ گھوڑ کے فیر آ گئے آپاں ایتھے۔ باقی ایہہ آ وی ہن جداں جداں افطاری بناؤن گے، تہانوں سارا نظام دکھاؤندے آں ماشاءاللہ۔ ایہہ لگے آ نہاؤن تے ایہہ میں تہانوں ڈبدے وکھاؤنے صرف۔ مار دے چھال۔ کچھا پا کے، اوکے۔ لو جی، کم ہو رہیا وا نال دی نال۔ پکوڑیاں دا سامان ہے کہ بھائی چپس ہے ایہہ؟ ایہہ بھاجی پکوڑیاں دا۔ ایہہ پکوڑیاں دا، ایہہ چ سامان پاؤنا ہلے باقی۔ سامان پاؤنا ہے، آلو دھو رہے آ۔ تہانوں دکھاؤندے بھاجی نوں لا کے۔ واہ جی واہ، نظارہ ایہہ آ وی نال ٹیوب ویل ہے۔ اوئے، او پاولی، او جلایا۔ واہ، کیا بات ہے جی۔ اودھر مینوں لگدا اگ بالتی ایہناں نے، تہانوں وکھاؤندے آں۔ ایہہ نظام جیہڑا ایہہ وکھاؤن والا ہونا تھوڑا شام نوں، جدوں اینہہ سورج ٹھانہہ آ گیا نا، اودوں۔ لو جی، ایہہ جی اسیں اودوں پایا سی، کی کہندے ہوندے آ، گھیو، تے کہندا سرھوں دے تیل چ پکوڑے بن جاندے آ۔ بن جاندے آ۔ ہاں، تے ایہہ اج سرھوں دے تیل چ پکوڑے بنن گے جی، ہیں۔ ایہہ مٹھا تیل ہوندا نا بھا جی؟ نہیں جی، دوسرا۔ اچھا، سرھوں دا ہی جیہڑا ہوندا نا۔ ہاں، مٹھا تیل ہوندا تلاں دا۔ لو جی، ماشاءاللہ۔ آلو جیہڑے تسیں اوتھے پریزرو کیتے نیں، اوہی نیں؟ اوہی نیں جی، اوہی۔ لو، تسیں کمپنی نوں گھاٹا پائی جاندے او۔ سر، کمپنی، میں کہندا جنے اسیں آلو ایتھے کھا چھڈے آ، تہاڈی سوچ اے۔ ہن تے مینوں لوک لیکن پر لگدے فیر نئیں پئے۔ ہن مینوں لوک کمنٹاں چ وی کہندے آ کہ یار آلوآں دی جان چھڈ دے۔ اچھا۔ لیکن کی کریے کہ روزیاں چ نا آلوآں توں بغیر گزارا نئیں اے۔ گزارا نئیں۔ دو تن چیزاں نیں جیہڑیاں بغیر اسیں اوہدے توں چل نئیں سکدے۔ آلو ہو گئے، دہی بھلے ہو گئے، فروٹ چاٹ ہو گئی۔ تے پکوڑے ہو گئے۔ تے ایہہ ساری گل آلو۔ آہو۔ خاص طور تے چپس۔ آلو جیہدے وچ مرضی پے جاوے۔ ہاں۔ واہ جی واہ۔ آلو کیہڑی کیہڑی سبزی چ نئیں پیندا؟ کیمرا پراں کر لا میرے کول۔ ہر شے چ پے جاندا۔ صرف بھنڈیاں چ نئیں پیندا۔ بھنڈیاں چ نئیں پیندا۔ بندے نا ساڈے کول چڑھدے پنجاب توں آندے نیں تے اوہ پچھدے نیں، بھا جی تسیں، اوہناں نوں انج لگدا جیویں اسیں ہر شے چ گوشت پاندے آں۔ اوہ کہندے، بھائی تسیں ساگ چ وی گوشت پاندے او؟ واہ۔ ساگ چ۔ میں کہیا، یار تسیں آئیڈیا دے دتا سانوں۔ ایہہ ہو سکدا اے ہن۔ ایہہ ہو سکدا اے۔ امپلیمنٹ ہو امپلیمنٹ ہو جائے گا۔ نویں شے تسیں سانوں دس دتی، اسیں کر لاں گے۔ ہن تاں گوشت چ گوشت پا لیندے۔ گوشت چ گوشت۔ گوشت چ گوشت پا لیندے نیں۔ بھا جی، آہ کی پایا تسیں؟ Corn floor. اچھا، ایہہ کاہدے واسطے ہوندا بھلا؟ ایہہ تھوڑا جیہا اوہنوں نا خستہ کر دیندا نا۔ اچھا۔ خستہ ہو جاندا، اوہ مڑکنے جیویں ہو جاندے آ۔ ناصر دے کول ہوئی نیں جیہڑے آ۔ نئیں۔ چلو جی، ایہناں نوں تے آہ ساڈا سامان آ، ساریاں نوں پتہ ای آ۔ تے موجے دی شلوار پا لئی، سوہریاں دتی ہوئی۔ رک جا، رک جا، دکھانا پوری۔ پوری شلوار، آہ شلوار جی موجے دے سوہریاں نے دتی آ۔ تے موجے دی بن گئی جان تے، کدھر گیا؟ آہ ویکھ آہ پٹھا۔ آہ ویکھو۔ بھرجائیاں گھرے نئیں وڑن دینا ایہنوں۔ لو جی، پکوڑے جاندے آ بنی۔ ہیں بھا جی؟ ایہہ کرسپی کرسپی وچ اوہ پا کے کارن فلور جیہا ہو گیا اے۔ بئی، صرف کارن فلور نال کرسپی نئیں ہوندا اے۔ ایہہ ہتھ نال ادھا رولا وی آ۔ نئیں، ایہہ نا جنی کڑاہی تسیں بریک رکھو گے، ہاں ہاں۔ اتنا ای مطلب کرسپی بندے۔ واہ، جو ایہہ چوری نئیں سی پتہ۔ تسیں کس طرح، کچھ لوک نرم کھاندے نیں، ہاں ہاں۔ کچھ لوک تھوڑا کرسپی کھاندے نیں، کرنچ ہووے وچ۔ اچھا اچھا۔ تے اسیں کرسپی کھاندے تے اسیں وی اوس حساب نال ایہہ KFC والیاں کول جیہڑی کڑاہی اے نا، اوہ جیہڑی اوہ چوری پتلی، اوہناں دا سارا مال ای کرسپی ہوندا۔ اوہ فرائی چیزاں نا۔ ہاں۔ اوہ مطلب ہے ای اوہناں دا مین فرائی۔ ایہہ بندا پیا جی سرھوں دے تیل چ، ہیں؟ نئیں، نئیں، نئیں۔ سرھوں دا تیل ہن اوہ عام جی سرھوں تیل ہن۔ آئل آ۔ کوکنگ آئل آ۔ ہاں، اوکے۔ واہ۔ ایس ٹائم جیہڑا ایتھوں ماحول ویو اودھر وکھا ماڑا سمی۔ آہ وکھاؤن والا ہونا، لیکن تھوڑا جیہا سورج ہور اے نا، ہاں آ جاوے، بہت ودھیا لگنا۔ باقی نظام وکھاؤ سارے۔ بھائی نہاتے دھوتے آئے آ وی تیرا ہن ادھے لوک دنیا تے دوبارہ واپس آ گئے آ۔ سمی نے نئیں نہاتا، ایہہ ہلے ہواواں چ ای آ۔ اوہ ہتھوڑا جیہا موڈھے تے رکھیا۔ ہتھوڑا موڈھے تے، میں فلم شوٹ کرنی آ۔ ہاں ہاں۔ ایہدے لانگ شوز تے گوڈیاں تک آ جانے۔ نئیں نئیں، میں بھائی ڈائریکٹر دے نال بیٹھا، آپاں پوریاں گلاں باتاں سکھ لینیاں۔ جدوں بھائی نے جانا نا، تے فیر ایہناں نے ماشاءاللہ فلم شوٹ کرن آؤنا۔ میں ڈائریکٹر ہونا پورا ای۔ تھلے کر مچھاں، تیریاں نظر نئیں آندیاں۔ ایہہ تے نظر آؤندیاں۔ پورے پورے حلیے چ ایہہ نظر آؤندیاں۔ آہو، ظاہری گل آ بھائی۔ رکھیاں۔ کتھے؟ دسیا وی کرنا فیر رکھیاں۔ کتھے؟ صلح۔ اچھا، صلح۔ لو جی، بیٹھے ماشاءاللہ سارے جنے تے ویو ایس ٹائم بہت سوہنا آ رہیا۔ پکوڑے بھائی کڈھدے پئے، ناصر بھائی کہندے میں ہیلپ کر دیواں، ہیں۔ تے جیہڑا ایس ٹائم ویو آ ماشاءاللہ، میں تہانوں کہہ رہیا جو سورج ٹھاہ آ تے ویکھن والا تے ہونا اودوں جگاڑ۔ اس طرح ریلاں بن، واہ جی واہ۔ سکھ لوو۔ ہائے ہائے۔ آہ مڑا ریل بنا کے دین لگا جی۔ ہاں، ہلے نئیں، مینوں تھوڑا کم کدے مینوں کرنا نہ پئے بہتا، بھائی نوں کہہ۔ ہن میں تینوں ماما کہہ دتا، تینوں غصہ تے نئیں نا لگا؟ نئیں۔ تے فیر ایہہ سالا وی رشتہ ہوندا اے۔ ٹھیک اے بھا جی۔ صحیح اے جی، صحیح اے۔ آنند آ رہیا، سواد آ رہیا۔ فل، فل جی۔ ہیں؟ تسیں کدے سوچیا سی تسیں پاکستان پکوڑے کھاؤ گے؟ کدے وی نئیں سوچیا بھائی، ڈر ای لگدا سی پہلاں تاں۔ کہندا بھا جی، کہندے میں نا کتاباں چ پڑھیا، جدوں دے پاکستان چ کتے وی پاکستان دا ناں آیا نا، تے میں ڈر جانا۔ کہندے ہن میں کدے سوچیا نئیں سی میں پاکستان آ کے نہاؤں گا۔ ساڈے بندے the fresh passport سی، پہلا ویزا پاکستان دا لوا کے لیایا سی۔ قسمیں؟ سچی۔ واہ۔ دسی سی عمر تے یار۔ پہلا فرسٹ مہر پاکستان دی بھا جی؟ پہلی۔ پہلی۔ ایہہ اوہناں بندیاں واسطے میسج آ جیہڑے کہندے آ اک واری باہروں گیڑا کڈھ ای آئیے، ہیں، تے فیر پاکستان دا لواواں گے۔ میں ٹریول کیتا ہویا، ساڈی سمر دا پہلا۔ تہاڈا تے فیر تسیں اوہدے کہن آکھوں اوہدے موڈھے تے رکھ کے بائی دے بندوق چلائی آ، ہیں؟ نئیں، پچھ لو، پہلاں کہیا سی وی تیرا دل مندا چل، نئیں دھکا نئیں۔ ہاں۔ میں جانا ای، کم لئی جانا ای جانا۔ نئیں نئیں، صحیح آ، کم لئی تاں بندہ جتھے مرضی چل جاوے۔ کیوں سمی صاحب، تیرا پہلا ویزا کتھوں دا لگنا؟ کینیڈا دا وی لگے گا، USA دا وی لگے گا۔ لگے گا بھائی، ساڈے وی تاں سارے باہر بیٹھے ای آ۔ لو جی، دسترخوان لگ گیا جی ماشاءاللہ۔ تے ایتھوں جیہڑا افطاری دا جیہڑا نظارہ ہوئے گا، اوہ تاں ہیگا ای سوہنا وا، لیکن ایہہ ماشاءاللہ دسترخوان بہت VIP لاتا جی ماشاءاللہ۔ سارے کچے برتن آ، کچے، کی کہندے ہوندے آ وی جگ کچا آ تے کولیاں پیالیاں کچیاں ہیں۔ واہ جی واہ۔ سمی صاحب دی تاں بس ہوئی پئی آ۔ کیوں سمی؟ جی الحمدللہ بس آ۔ شکل تے 12 وجے لگدے ہے نا۔ نہیں نہیں، انشاءاللہ جی، ویکھو ماشاءاللہ ہے، پوری سادھ سنگت بیٹھی ہے جی۔ افطاری نوں رہ گیا تقریباً 3 توں 4 منٹ۔ ہاں جی بھا جی۔ ویکھن ڈئے آ ولاگ، سارے سبسکرائب کر لیو، فالو کر لیو ڈیرے والے نوں۔ ہاں جی۔ بہت سوہنے تے مٹھے تے پنڈاں والے ودھیا ولاگ بناؤندا۔ ودھیا ولاگ۔ ہن تاں بھا جی آپاں کنٹینٹ ودھا رہے آں ماشاءاللہ، ساریاں نوں ہولی ہولی چیزاں وکھائی جانیاں پنڈاں دے نال، پنڈ جیہڑے آلے دوالے اپنے۔ اچھا، جیہڑی منجے بسترے فلم سی جی بھائی، اوہ مطلب ایس ایریے چ ہلے چلدا وی بسترے بُسترے منجے کٹھے؟ ساڈے چلدے آ۔ سٹل now. Still میں ولاگ پایا پراپر، ساڈے کزن دا ایہدا ویاہ سی۔ ایدھر کدھر گیا؟ آ وے اک کھڑا آ، ویاہ جیہڑا آ نواں ویاہ وریا جیہڑا، ایہدا اسیں کیتا سی تے اسیں منجے بسترے کٹھے کیتے۔ روپیاں چ ختم ہو چکے۔ نہیں نہیں بھائی، ساڈے تاں ہیگا وا۔ اوہ ویاہ ای ادھورا جتھے منجے بسترے لے اسیں کٹھے کری تے۔ ہاں جی، مطلب امپورٹنٹ آ ایہہ۔ منجے آپدے بنائے ہوندے مائیاں نے 20-20، پر کٹھے کرنے پیندے۔ ہاں، ہر گھر چ اک ادھا منجا، اک ادھا بسترا لازمی۔ ہاں ہاں، ایہہ چکر ہے۔ تہاڈے تے مک گیا ہے نا ایہہ چیزاں؟ ساڈے آلموسٹ ختم ہو گئے۔ ساڈے کافی چیز ایریاز نہیں ہیگے آ، بٹ آلموسٹ ختم ہو گئے۔ ٹھنڈا ہو جانا۔ ہاں جی سمی صاحب۔ ہاں جی۔ لو جی، ماشاءاللہ لگ گیا جی۔ تے ہن کر لئیے افطاری۔ واہ جی واہ، رونق ہون لگی صحیح ہے۔ پرانا انداز، پرانا ورثہ۔ ایہہ بھا جی ہلے سانبھ کے رکھیاں تسیں، ہے نا؟ آہ تاں میں تہاڈی اک ویڈیو ویکھی سی، آہ سی اوہ تیار کیتی، کیا کیتی سی؟ اوہ آلی تیار کیتی۔ اوہ آلی تیار کیتی سی۔ ایہنوں نا مینوں پینٹ کرن نوں دل نہیں کردا ہے۔ زیادہ پرانی رکھو۔ ہاں، نہیں نہیں، ایہی رکھو، صحیح آ۔ رنگ ہی لگے، ایہہ پینٹ نہ کرے۔ ایہہ پینٹ ہی پینٹ آ۔ نہیں، ایسے رنگ the pant دا ملدا جلدا کریا جے، میرا ہتھ پھڑ لیا۔ نہیں، ایداں وی صحیح آ نا۔ روزہ افطار ہو گیا جی۔ چلو جی، چلو جی، روزہ افطار ہو گیا جی، ماشاءاللہ، بسم اللہ پڑھو جی۔ ٹھیک ہے، چلو جی، بسم اللہ، بسم اللہ۔ سمی کھجور۔ لو جی، ہن بندی پئی آ جی چاہ، افطاری ماشاءاللہ کر لئی آ۔ تے ایہہ کیہڑا بھا جی گھنٹہ، سانوں دسیو ماڑا جیہا۔ ایہہ اوہی گھنٹہ اودن والا۔ ایہہ اوداں بھاؤنا بس۔ ہیں؟ مٹھی مٹھی اگ لائی آ۔ کول بہون دا بہانا ہے بس۔ بہانا، چاہ ہے ہی بہانا جی۔ ہائے، چلو بیٹھے آں بھائی، کوئی رولا نہیں، بس ساڈے راہ چ لتر پے گئے تاں فیر خیر کوئی ذمہ داری نہیں گی۔ کوئی گل نہیں۔ ہیں؟ ایدھر تے ویسے بہت پیندے آ۔ کداں؟ راہ چ۔ اپنا راہ وی اوداں دا ہے نا۔ کچھے والے کھڑے ہوندے آ۔ پکے پکے جانا تسیں، تہاڈا کیہڑا راہ اوکھا وا۔ اوہ نہیں، آ ایہنوں جاندے عثمانے نوں سارے چور نا علاقے دے۔ ایہہ تاں رولا نہیں ہے۔ بھائیا ککڑ چور، ماڑی موٹی چوری کھان کھون دی، مانڈے توڑ لئے، سیب توڑ لئے، امرود توڑ لئے۔ ایہہ کولیبوریشن آ جی، ایہہ رسے گیر ہوندے آ۔ ایہہ وڈے وڈے چوراں نال میرا رابطہ نہ کروا۔ ایہہ کوئی نہیں، اگے ہی آ توں۔ تسیں میرا دسنا، تہانوں بہتے پینے آ۔ نال ہی رکھوں گا جی۔ لو جی، چاہ بندی پئی آ تے اللہ رکھے خیر سکھ۔ وقاص بھا جی ساڈے بیٹھے نیں ماشاءاللہ۔ وقاص بھائی دا تعارف، کی کہندے، کسے تعارف دے محتاج نہیں ہیگے۔ میں کہیا کسے تعارف دے محتاج نہیں ہیگے ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ تے کمپنی آ بھائی دی ماشاءاللہ لنکنگ بارڈر۔ بھا جی اک واری ذرا ساریاں نوں فیر دس دیو، بئی اکثر بندے نا پچھدے آ بئی کداں پاکستان آ سکدے آ یا کی چین چکر آ، اوہ ذرا سمجھا دیو ساریاں نوں۔ اچھا جی، جہاز تے بہہ کے کس طرح آ سکنے آں؟ ڈیرے والے دے ایس ولاگ دے وچ، ایس جگہ تے جتھے میں گل کرنے آں، ساڈی کمپنی دی ساری ڈیٹیل ہے۔ ہاں جی، لگ گئی آ۔ ایہدے وچ موبائل نمبر وی آ رہیا وے، ویب سائٹ وی ہے، ای میل ایڈریس we ہے۔ ٹھیک آ۔ سو اوہ لوک جیہڑے NRI نیں، اوہ لوک جنہاں کول گرین کارڈ ہے، اوہ لوک جنہاں کول باہر the work permit یا PR ہے، ٹھیک ہے۔ اوہناں واسطے اوپن ویزا ہے۔ ٹھیک ہے۔ اوہ ایزیلی آ سکدے۔ جنہاں نے انڈیا توں آؤنا ہے، انڈین پاسپورٹ تے۔ انڈین پاسپورٹ اور انڈیا توں آؤنا ہے، ٹھیک ہے۔ اوہ جتھے دے راہیں آ سکدے، کیونکہ ایہہ سب توں وڈا سوال ہوندا ہے ہر بندے دا جیہڑا انڈیا بیٹھا ہے، اسیں کس طرح جانا ہے۔ اوہ جتھے دے نال، SGPC دا جتھا ہوندا ہے گرپورب تے وساکھی تے، ہاں جی۔ اوہ اس طرح آ سکدے نیں۔ باقی جیہڑے باہر بیٹھے نیں، اوہ اس نمبر تے رابطہ کر سکدے نیں۔ لو جی، ایہہ تہانوں لگ گیا ہونا ساریاں نوں پتہ ہے جی۔ تے ایہہ تسیں رابطہ کر لو، آہ لگا ہویا تھلے، آہ چیک کر لو، ہیں جی۔ آہ وی کجھ دسن لگا۔ آ جا، آ جا، آ جا۔ بھا جی بہت، تسیں تاں نال مین۔ اچھا۔ کی دسنا سی؟ آوے نا، جیویں آہ بھائی صاحب آئے اپنے، ایتھے پنڈاں چ گھمن ڈئے، نظارے لین ڈئے۔ ہائے ہائے۔ آہو۔ ڈئے آ۔ ایویں ہی اسیں آہ وچ لا دینے آں اپنا ایڈریس۔ بھائی، میں لایا ہویا۔ تے کمپنی دا سارا۔ اگے چلو۔ تے ایتھے رابطہ کر کے تسیں جیہڑے باہر دے ملکاں چ بیٹھے، اوہناں نوں تاں آسانی بہت آ۔ بہت زیادہ آسانی آ۔ آہ دیکھو نا، جیہڑا تسیں اج دا ولاگ ویکھیا، رونق ویکھی آ، ایہہ رونق صرف ایہہ باہر والے لے باہر والے لے سکدے آ، پر جے لینا چاہن، ہیں؟ فیر رابطہ کر کے تے آیو، تہانوں وی پنڈ گھمائیے۔ ماشاءاللہ۔ ہاں، آہ ویکھو۔ اندرلے وی لے سکدے۔ نہیں نہیں، تسیں تاں لے رہے آ نا۔ تسیں لے رہے آ نا، تسیں اندرلے آ نا۔ اندرلے آ جی، اندرلے۔ جاوید بھا جی کول ماشاءاللہ بہت سوہنی رونق لگی آ اج۔ تے بھا جی، گل سن، آہندا اندرلے وی لے سکدے۔ میں کہیا جیل چ تے نئیں کتے۔ واہ جی واہ۔ باقی بھا جی، بہت شکریہ، بہت سوہنی افطاری سی، پکوڑے بہت تہاڈے سواد سی۔ ہاں، پورا سواد آیا۔ ہن چاہ جیہڑی تسیں 1.5 گھنٹے والی پکاؤندے آ، ایہدی ریسپی سانوں دس دیو تاکہ ساڈی آڈینس جیہڑی نا اوہ پکا سکے، کیونکہ چاہ تے پکدی آ 10 منٹاں چ، 15 چ۔ ایہہ 1.5 گھنٹے والی ریسپی وی سانوں دسیو لازمی، ٹھیک اے؟ ایہدی ریسپی صرف آہ ہانڈی اے۔ اچھا۔ ریسپی نئیں، کیونکہ تسیں اگر سلور دے برتن چ بناؤندے آ نا، ہاں جی، ہاں جی۔ اوہ پہلے بوائل آؤندا اے اوہنوں، فیر پکدی اے۔ ہاں، ہاں۔ ایہدے وچ پہلے پکدی اے، فیر بوائل آؤندا اے۔ سمجھ گیا۔ اوہ فیر پکن نوں ٹائم لگدا اے۔ لو جی، کسے دے لاگے چاگے جے کوئی بھانڈے بناؤن والا ہووے تے آپدی لے کے تے 1.5 گھنٹے والی چاہ بنا سکدا اے۔ چاہ پی کے تے فیر 1.5 گھنٹے والی چاہ اوہنوں مناسب اے جیہڑا ایداں گیدرنگ چ بیٹھا اے۔ ہاں۔ جیہنے اکلے نے اپنے واسطے کپ بناؤنا اے نا، ہاں۔ اوہدے واسطے تے فیر پروگرام وڑ گیا۔ بنا لوے، ٹائم نال بنا لوے۔ اوہ فیر سحری ٹائم رکھ لوے، مگر ٹائم لاہ لوے۔ سارے دن دی کڑھ کڑھ کے کالی چاہ ہو جاوے، ہیں۔ لو جی، ماشاءاللہ، ایہہ تیل چووو چاہ دے آسے پاسے پہلاں تاں، یا کوئی دیگ دوگ ونڈ لئیے، ہیں جی۔ چاہ ساڈی ٹائم ہیگا تے دیگ وی ونڈ لیندے۔ جو وی کرنا ویرے، چھیتی کرو۔ جو ویر تینوں کاہلی پے گئی آ۔ ایدھروں وی جی فون آ گیا وا ساڈے بھرا دا گھروں۔ کیوں عثمانیا؟ عثمانے؟ تسیں پچھ رہے سیگے وی تہاڈے ایتھے بڑھی دا فون نئیں آؤندا۔ آہ ساڈے آ گیا بھا جی، آ گیا بھائی، ٹائم اوور ہو گیا، ایہہ وڑن نئیں دینا اوہنے۔ نئیں، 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 نئیں۔ لو جی، ماشاءاللہ، چاہ آ گئی آ تے پی کے ہن آپاں نکلیے جی۔ او گل منی بس توں سدھی گئی فلیٹاں تے، کہندے چٹھیاں والی ہو گئی فیس دیاں چیٹاں تے۔ ہن بیوریج آ دس دیو کوکاں ٹھنڈیاں نوں، اگ ورگی پھوکدی پھردی بیچ دیاں کنڈیاں نوں۔ او تیری امبری چڑھ گئی پینگھ امبرسر اڈے توں، نی ساڈے دل نوں ہول پتالاں جڈے آؤندے آ۔ نی تینوں وچ سری دے ایسپریسو پیندی نوں، نی ہن چاہاں والے کتھے چیتے آؤندے آ۔ نی تینوں وچ سری دے ایسپریسو پیندی نوں، نی ہن چاہاں والے کتھے چیتے آؤندے آ۔ موجا، گھروں فون آئی جاندے آ یار، چلیے یار آپاں۔ اوہ لنگھ گیا ایداں ای۔ ٹھیک آ بھا جی۔ دیو۔ اجازت۔ اجازت دیو۔ دے تی۔ اللہ دے حوالے۔ Okay sir. بہت thank you ویرے، بہت شکریہ، بہت ودھیا لگا، سواد آیا۔ بہت گھینٹ۔ چلو ودھیا، تسیں تاں نیند وی پوری کر لئی۔ نیند تھوڑی جیہی پوری ہو گئی اے، تھکے ہوئے سیگے۔ چلو کوئی نا۔ لو جی، وجن لگا جی نعرہ، اللہ دے آسرے ہیں۔ ہاں، اللہ دے حوالے۔ اللہ دے حوالے۔ ٹھیک آ بھا جی۔ ٹھیک آ بھا جی۔ بڑا تسیں ودھیا اگ بالی۔ اوکے ہو گیا۔ ہیں؟ اگ تے لا۔ ٹھیک آ بھا جی۔ نئیں، نئیں، رونق ودھیا لائی۔ جپھی سٹو اک۔ واہ جی واہ، آ جی پیار آ ماشاءاللہ، ہیں۔ واہ جی واہ۔ ٹھیک اے بھا جی۔ بندے تہاڈے سارے۔ بڑا ودھیا لگا۔ باقی اسیں امید کراں گے تہانوں ہن فون گھٹ آؤن۔ ہیں، ایہہ ولاگ اسیں پا دینا وا تے بھابی ساڈے ویکھ لین گے تے بھین ساڈی نوں وی سنیہا وا کہ فون گھٹ کریا کرے، پھردا تردا ساڈا بائی ہے۔ لو جی، اوکے ویرے، اوکے، بہت شکریہ جی۔ ہاں، ٹھیک اے جی۔ اوکے جی، اوکے بھا جی۔ ایہہ جیہڑا 1.5 گھنٹے والی چاہ بہت سواد سی، بہت ودھیا لگا، بہت مزہ لگا۔ ٹھیک اے جی سر، شاہ جی۔ اوکے جی، اللہ حافظ۔ انشاءاللہ رہی زندگی تاں ملاقات ہوئی انشاءاللہ۔ باقی جو وی آ، اوکے جی۔ آپاں آنیاں نے چنگی رونق لائی، گل سوہنی کردے۔ چنگا لگا۔ ٹھیک اے چاچا جی۔ چلو چلدے آں باہر۔ لو جی، چلو چلو۔ ٹھیک اے بھا جی۔ تہاڈے وی رونق آ گئی، ہن چلے آں سفر تے، اللہ خیر کرے۔ ہاں جی۔ بھائی ہونی ہن سفر تے چلے آ۔ سفر تے نئیں جی، ہن ایہہ دس دیو ماڑا جیہا۔ اوہی میں کہہ رہیا، ہن رونق آ گئی، سفر تے جا رہے۔ اوئے۔ نئیں، ہن تاں بھائی اسیں تینوں دسیا وی بندے، نئیں دسیا نئیں ویسے ساڈے۔ تسیں آپ ای کہیا بندہ ویاہیا وریا۔ اسیں کہیا ویاہے لگدے۔ تسیں بنا دینا۔ اوکے ویرے، بہت thank you جی۔ چابی وی اپنی اوتھوں نکال لے۔ چلاں توں فیر؟ ہاں یار، ہور۔ فیر ملاں گے انشاءاللہ بھرا۔ اوکے، ہن توں کدوں آؤنا میرے کولے؟ جلدی آواں گے ایہدوں بعد۔ چلو ڈن ہو گیا۔ لو جی، لو جی، ماشاءاللہ، کیا ایہدا ایس ٹائم ویو آ باہر دا۔ نائس۔ اودھروں وی چلاں جی چاچا جی، چلاں جی۔ ماشاءاللہ جی، ایہہ ڈیرہ جاوید خالق لکھیا ہویا جی۔ بہت سوہنا ویو ایس ٹائم جی۔ نکے the system کڈھیا۔ ہیں؟ نکے the system کڈھیا پیا۔ کیہڑا؟ ہاں، نکے دا سوہنا۔ چلو بئی عثمانیا، کڈھ سکوٹر اپنا۔ اوکے بھائی ناصر۔ بہت شکریہ۔ میں اوہ سکول دی لوکیشن لاواں، رش۔ ہاں جی، تسیں اوکے ناصر بھائی۔ اوکے جی، اوکے، thank you. چلو ماجھیا، چلو جی۔ اچھا جی، خدا حافظ۔ تے باقی لو جی، ہن آپاں چلے آں گھر نوں۔ سو امید کردا اج دا ولاگ جیہڑا تہانوں بڑا ودھیا لگیا ہوؤگا، تسیں انجوائے کیتا ہونا۔ جے انجوائے کیتا، چینل نوں سبسکرائب لازمی کر لیو۔ تے ہن پہنچیے گھرے، اس توں پہلاں کہ بھرجائی ساڈی موجے والی گھر والی ایہنوں گالاں کڈھے تے ساڈے کول راہ چ لتھے مارے۔ سو باقی انشاءاللہ ملدے آں صبح نویں ولاگ دے وچ۔ کسے نوں بیگم دا ڈر، سانوں باپو دا ڈر۔ تے مینوں لتھیاں دا ڈر۔ تینوں لتھیاں دا ڈر۔ ہاں۔ تینوں ڈر آ۔ ڈر آ جی۔ سو ملدے آں سویرے نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب راکھا جی۔